بخش دے سی اے خدا تیری امت کو صحیح، بڑی مہربانی بخش دے سی اے خدا تیری امت کو صحیح، تیرا ہو سی جاں اشارہ یا نبی تیرا ہو سی جاں اشارہ یا نبی تیرا ہو سی جاں اشارہ۔ اگو حج دا مہینہ قریبے، لوگ جناب والا پروازاں کر کے ویندے پین ہوائی جہاز دے اوتے تے ملتان والے او میں ایا کچھ اپیل بیٹھا کرنا، لکھاں ویندے حج تیرے روزے اوتے، لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے، لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے، کڈ آسی سادہ وارا یا نبی کڈ آسی سادہ وارا یا نبی کڈ آسی سادہ وارا یا نبی گنگا بڑھ پڑھدا بابا پڑھدا، بڑی مہربانی سدا سلامت رہو، لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے، لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے، کڈ آسی سادہ وارا یا نبی کڈ آسی سادہ وارا یا نبی گنگاراں دا سہارا یا نبی من یطع الرسول فقد اطاع اللہ۔ اللہ فرمائے دے جڑا میرے محبوب دے بوہے تے آ گئے، میرے محبوب دی فرما برداری جا کی تھی، میرے محبوب دا آکھیا جا مننے سی، ایویں سمجھے میں خدا دا آکھیا مننی کھائے۔ والدان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرمے دے محبوب اعلان کر دیو جڑا بندہ چاہتے جو میں اللہ دا دوست بنا وہ تہاڈا دوست بن ونجے، تہاڈا کو اپنا دوست چا بناوے، تہاڈا حبدار بن ونجے، تہاڈا پیار تہاڈا عشق دے سینے چا ونجے، میں خدا ہوں کو آپ ودا گلے سا، میں کو اپنا دوست بنا جنسا، جڑا تہاڈا دوست کائیں نہیں وہ میرا دوست کائیں نہیں، جڑا تہاڈا دوست ہے وہ میرا دوست ہے، جڑا تہاڈا دوست ہے وہ میرا دوست ہے، جڑا تہاڈا دوست بن سی میں اودے گناہ معاف کر کے جنت دا حقدار بنا دے سا۔ لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے، لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے، کڈ آسی سادہ وارا یا نبی کڈ آسی سادہ وارا یا نبی کڈ آسی سادہ۔ حضرت بی بی سمیہ دی شہادت پورے کرائی، جے تک بی بی دے جسم چ سہاری ہے اون ویلے تک بی بی دے زبان تے کلمہ، بی بی دے وال چ کلمہ، بی بی شہیدہ ہو گئی ہے۔ سرکار پھر مبارک ہوئے میری امت دی چ پہلی شہیدہ بی بی حضرت عمار دی اماں، حضرت یاسر دی گھر والا بھی مومن نبی دا صحابی، پتر بھی صحابی، اماں بھی صحابیہ، مسلمانوں کی جو مقام ہو سی، آپ دی شہادت پورے کرائیں، آپ دی استقامت پورے کرائیں، بے شمار بندے دین اسلام میں داخل ہو گئے، لجپال نبی دے جناب قدمے چاہ گئے۔ آقا مہربانی فرماؤ، منت لاؤ، جہنم کو بچاؤ، جنت داغدار بناؤ، اپنے دامن نال لاؤ۔ لجپالا کا کلمہ پڑھاؤ، سرکار نے کلمہ پڑھایا، ایمان دی دولت نال مشرف ہے مسلمان، او بھی دور آئی، اتنا لوگ آپ دے کلمہ پڑھن والے جناب والا بی بی سمیہ دی شہادت تے مسلمان ہو گئے، تے جناب والا جنگلہ چ بیٹھے، اٹھ چڑیں دا بیٹھے، اکھیں چ نیرے پہ لڑدن، ادے اللہ اماں بھی کوئی نہیں، بابا بھی کوئی نہیں، چاچا بھی کوئی نہیں، ماما بھی کوئی نہیں، کوئی حال پوچھن والا کوئی نہیں، وکدا اون ظالم دے کولا وکیاں جڑا جناب والا بندے دے کٹھے نہیں بان دیندا، روٹی چھبی تے نہیں دیندا، ایویں روٹی سٹ دیندن، کئی نال علاوہ نہیں دیندا، کوئی بات نہیں کرن دیندا۔ ہائے او کریما تیری مخلوق دے اندر اللہ میں کوئی ایڈا مجرم ہاں، میرے نال کوئی حال حوال ونڈن والا کوئی نہیں، کوئی دکھ سکھ دے حال گھنن والا کوئی نہیں۔ اللہ مہربانی فرماویا، منت لاویا، کوئی تے محبوب عطا کرے آ جڑا میرے دکھ سکھ دے حال ونڈے حال۔ اے دو جنوں دعا کیتی ہے
لا مکانا تو ٹیلی فون کھڑکے فرمایا میرے پیارے حبیب و لبیب اج تے ایا گلی کھن کریں ونجو تہاڈا دیوانہ پروانہ مستانہ یگانہ پیاؤں دے جدنا بلال حبش دے راون والا ہے قد چھوٹا ہے جناب ہونٹ موٹن نک موٹا ہے لوگ نفرت دی نگاہ نال دے دن ونجو اوکو کلمہ بھی پڑھاؤ اوکو سینے نال بھی لاؤ مسلمانو اے بڑے وجود دی لوڑ نہیں حسن و جمال دی ضرورت نہیں اللہ دے دل والی کوٹھی کو پیا دے دے جو دل میں خدا کو دیتے نہیں یا غیر کو دیتے نہیں ایڈو بلال روندا ہویا اٹھاں کو ورا کے شام دا گھل کے پیاں دے ایڈو گلی جناب والا مکے پاس دی گھن کریں سرکار تشریف گھن گئے نال سیدنا صدیق اکبر سرکار دے یار غار او جناب والا جڑا سب تو پہلے ایمان گھننا من والا سارے صحابہ جڑا ایمان گھننا ہے ہر جناب صحابی نے معجزہ طلب کیتے لیکن صدیق اکبر معجزہ طلب نہیں کیتا بغیر کئی معجزے دے کلمہ پڑھے نے سرکار فرمیندن حال دے صدیق تے معجزے طلب نہیں کیتا آدھے آقا بچپن کو میں واقع وہاں این زبان تے جھوٹ ہی نہیں آیا امانت دی خیانت ہی نہیں آقا میں تے تو کو جاندا او صدیق اکبر قربان جاواں جندے بارے عاشق کیا پیا دے تصدیق دے وچ پہلا شاباش دوسری پڑھ کے اونچی آواز دے نال او تصدیق دے وچ وی پہلا تحقیق دے وچ وی پہلا تصدیق دے وچ وی پہلا تحقیق دے وچ وی پہلا گھر بسریا زر بسریا نا بسریا سیدا پیار ہن سیدے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساڈی کہیں دے باجو نہیں نبھدی ہن سیدے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساڈی کہیں دے باجو نہیں نبھدی او تصدیق دے وچ وی پہلا تحقیق دے وچ وی پہلا تصدیق دے وچ وی پہلا او تصدیق دے وچ وی پہلا تحقیق دے وچ وی پہلا گھر بسریا زر بسریا نا بسریا سیدا پیار ہن سیدے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساڈی کہیں دے باجو نہیں نبھدی مت نبی پاک دے یاراں دا ذکر کرنا دوجھا کورے قربان جاواں جا دین تے قربان ریتن او جڑا قتل کرن ہاں آیا او جڑا قتل کرن ہاں آیا سر قدمے آن جھکایا جڑا قتل کرن ہاں آیا سر قدمے آن جھکایا ہئی بہوا ہر ایک جا پڑھا کلمہ جا عمر جلال ہن سیدے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساڈی کہیں دے باجو نہیں نبھدی ہن سیدے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساڈی کہیں دے باجو نہیں نبھدی ایران کا دین والسابقون الاولون من المہاجرین والانصار اللہ راضی تھے اللہ پاک نے جگوایا پیارے نے فرمایا والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه اعد لهم جنات تجري تحتها الانهار خالدين فيها ابدا سبحان اللہ تریجا یار کو دے سڑو توجہ دے نال نبی پاک دی غلامی کرن والا او جد پارے دار سنن او حضرت ذنورین جد پارے دار سنن او حضرت ذنورین مخدوم میری گال دا کر اعتبار
ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبھدی ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبھدی والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا نبی دے چوتھے یار دی بات سنو کون جوان ہے سنو توجہ دے نال سنتا ہر جہدا نارا وہ سنتا طاہر جیندا نارا کھاویں دے کفر کبارا سنتا ہر جیندا نارا کھاویں دے کفر کبارا حیدر ہے صفدر ہے حیدر ہے صفدر ہے ہر مومن دا دلدار ہن سائیں دے جتنے یار سارے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبھدے اللہ راضی ہوئی اے رو جناب والا میرے پیر صدیق اکبر ویندے پین اللہ دے رسول دے دامن دے نال او رو بلال اٹھ ولا کے گدیاں دے جڑا بلال دی نگاہ پئی ہے سرکار دے پاک چہرے دے اوتے زمین کولو آسماناں تک نور ہی نور ہے حضرت بلال نبی پاک کو پہلی دفعہ پڑھے دیاں انہاں کو تے پتہ کائے نہیں صدیق اکبر کو گاہے گاہے مل پوندیاں جڑا صدیق اکبر دے چہرے تے دید پئیے بلال دی فریاد نکلیے آکھن لگے اے صداقت دا پے کرا اے کون جوان دھما لائیا دے جڑا فرشا کول عرشا تک نور جا برساتاں وسائی سبحان اللہ ایدے بانے تعارف کرامیاں حضرت جناب صدیق اکبر امیر المومنین امام المتقین جانشین رسول خلیفتہ بلا فصل نبی دے یار غار نبی دے یار غار و یار مزار بول پین اے بلال او لجپال پیاں دئی جدا کوئی نہ ہوئے اے ہوں دا محمد کریم لجپال اے تا کل نبیاں دے امام ہیں مغرب تے مشرق دے رسول ہیں شمال تے جنوب دے رسول ہیں تحت تے فوق دے رسول ہیں کل ملائکہ دے رسول کل نبیاں دے رسول کل رسولاں دے رسول 18,000 عالم دے رسول 14 طبقہ دے رسول اللہ دے پاک رسول پاک حبیب آدھے یارا محمد ہی کو سدینن جیا محمد لجپال ہی ہوئے صلی اللہ علیہ وسلم بلال بھج کے آقا دے قدم کو چم دے سرکار پکڑ کے چھاتی نال چلائے سبحان اللہ اللہ راضی تھیو کیو جاوے نہ ہو سی جرا بلال کو آقا نے چھاتی نال لایا ہو سی مسلمانوں کہیں کو اللہ دا کامل ولی چھاتی نال چلاوے اون دی جناب والا خوشی دی انتہا کائیں نہیں ہوندی جے کو بلال جے کو علامن واسطے کوئی تیار نہ آئی ہاتھ دیون واسطے کوئی تیار نہ آئی اللہ دے نبی پکڑ کے چھاتی نال لائے فرمانے بلال ادے جی لجپال حال سنا ادے قبلہ کیا حال سناواں حال تے او کو سنی دے جے کو علم نہ ہوئے نبی دا مانا ہے خبراں دیون والا خبراں گھنن والا خبراں رکھن والا تو کو اللہ علم نے دیتے اللہ علم دیتے طاقت دیتے اختیار دیتے سونیا تو سب کچھ جان دیو میں کیا سناواں اتنا ضرور عرض کرے سا آقا میں کو ہاتھ دیون واسطے تیار کوئی نہ ہئی میں کو کٹھے بہاون واسطے کوئی نہ آئی کمال مہربانی ہے تجھا میں کو چھاتی نال لائے میرے وجود چوں بدبو آئی تھوڑے وجود چوں خوشبو آئی امبر تے کستوری تھوڑے پسینے دا مقابلہ نہیں کر سکتے سونیا میں تے وجہ مارا کھا کے آیا سرکار فرمندن بلال تکڑا رہے بوہیار دے جکڑا رہے میں تیرا دنیا تے آخرت جا دن وارا چاہدا پیاں گھبرا کوئی نہ حضرت بلال دن لجپالا ودا من اللہ چا جہنم کو بچاؤ چا جنت دا حقدار بناؤ چا کلمہ شریف پڑھاؤ چا سرکار نے کلمہ پڑھائے ہن کلمہ پڑھدا ہوندے امیہ کافر دا غلام آئی بلال کلمہ پڑھدا آئی اون دے بے نوکر چاکر جڑے ان چیلے چاٹے انہاں بھج کر آئی اپنے سردار کو دسائے مخبری کیتی ہے اے امیہ سردار جڑا تیرا کالا نوکر ہے او بلال او تا محمد کریم دا کلمہ پڑھ دے سبحان اللہ ہوں سراج دے حال لے بلالا میں سنے تو نبی دا کلمہ پڑھ دے ہوں کہ سچے آدھے روٹی میرے گھروں کھانے کپڑے میرے ہنڈینے
سر خرید نوکر تو میرا ہے اے رسا کلمہ اونگا کیوں پڑھ دیں ادے سونا نوکر تیرا غلام تیرا کپڑے تیرے گھر دے پینا روٹی تیرے گھر دی کھانا پیرا کلو گھن کے سر تک سارے وجود دا مالک تو ہے لیکن دلڑی محمد کریم دے نام تے وک گئی اللہ راضی تھی دلڑی لجپال نبی دے نام تے وک گئی ہے وہاں کے میں کو جان دنی میں سخت سزا دیندا رانا وہاں کے ایک سزا نہ دے لکھ سزاواں دے لیکن کلمہ نبی دا نہیں چھٹدا وہاں کے کیوں نہیں چھٹدا وہاں کے کوئی دنیا دار پڑھاویا چھٹ ونجیا یہ تو لجپال نبی خود آپ پڑھائے میرا بال وال کلمہ لجپال نبی دا پڑھ دے وہاں کے ول تے کو پتہ لگ ویندے ہونے تے کو کلمے والا کیویں چھڑیں دے وہاں کے ایویں کرو گرم انگارے چلاؤ انگارے آ گئے بھی چھیج گئے اے بلال دا کرتا لہو بلال دا چولا لہ گئے مسلمانوں کتنا کتنا امتحان دیتن کیویں تیرے میرے تک دین پہنچے کیویں کلمے دی پاسداری انہاں جوانا کی دیے مسلمانوں ہن جناب والا سیدھا لٹا دیتا گئے کانڈ تھلے کانڈے انگارے ہتھاں میخا مار دیو پیراں میخا مار دیو منہ چنگارے پا دیو ہن مسلمانوں چربی پگھلدی پئی جسم جلدا پئی بھنے بوجھ دی ہوا پئی آندی ہے جناب والا بات ایڈو مارن والے کھڑ گئے ایڈو سوٹے چاہ کے مارن والے کھڑ گئے اے منہ جناب والا انگارے ہن توڑے انگارے ہن توڑے میخاں لگیا پین توڑے جناب بھاد انگارے تو ستا پے لیکن جوان دی زبان تے کلمہ لجپال نبی دا جاری ہے مارن والے مرے دے پینی خون دے فوارے جاری ہیں یہ جناب والا حضرت سیدنا صدیق اکبر دا گزر پیا تھیندے جتھے دی بلال مریدا پے لیکن زبان تے کلمہ جاری ہے جناب والا قریب آئیں آپ نے حق لیتی او امیہ خبردار خیال کر اگر تو مکے دا سردار ہیں میں کوئی عام بندہ کوئی نہیں میں مکے دا سردار ہاں جناب حضرت سیدنا صدیق اکبر حق لیتی ہے اون والے جوان حق لیتی والا اپنے نوکراں کو مرن بند کر دو مکے دا سردار آ گئے لیکن میری پاور ہے اون میری پاور کل ود پاور صدیق اکبر دیے سیدنا صدیق اکبر بول پین اے جوان کیوں مرے نہیں وہاں کے مرے دا این واسطے کھڑا نوکر میرا ہے کپڑے میں پوینا روٹیاں میں کھوینا کلمہ محمد دا پڑھ دے وہاں کے بیچا کتنا پیسے گھن دے وہاں کے منہ منگی قیمت گھنسا اون منگیے جناب میرے پیر صدیق اکبر دیتی ہے بلال کو چھڑا کریں گدی آنگن جسم زخمہ تو چورو چورے خون دے فوارے جاری ہیں آپ کھن گئے اپنے مقام دے ہوتے ڈاکٹراں کو سڑائیں حکیمہ کو سڑائیں او دی مرہم پٹی کرو او کو گولی دو او کو شربت پلاؤ اے دکھ تکلیفاں دور تھی ونجن حکیم نے شربت دا پیالہ پیش کیتے بلال دی فریاد نکلی اللہ راضی تھی حضرت بلال دے اکھے جو نیرے لڑ گئے صدیق اکبر دو دیکھ کریں یادے اے لجپال صدیق جی میں محبت کی دی جی میں پیار کی دی میرا علاج نہ حکیمہ کو لکائے نہیں ڈاکٹرہ کو لکائے نہیں میری علاج چاہنے میری زندگی چاہنے لجپال محمد دے درتے گھن جل فرمائنے یارا گھن جل دا ذرا ٹھہر جا مرہم پٹی کران دے علاج کران دے تو دردہ تو چورو چورے حکیم شربت دا پیالہ پیش کی دے بلال دی فریاد آئیے کیا کہ تھی میرا سردار میں پردہ پیاں اے حکیمہ نہ پلاو بڑی مہربانی بس دے رہو اللہ تو انو سلامت رکھے دین دنیا غنی بناوے تو آکو تے میں کو نبی دے صحابہ تے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے حضرت بلال کریم بول پین اے حکیمہ نہ پلاو میں کوڑ شربت ول ول مرض ساڈی دا دوا ایک یار دادی دا مرض بڑی مہربانی ول پردہ میرا سردار سنو توجہ دے نال اے حکیمہ نہ پلاو اے کوڑ شربت ول ول مرض ساڈی دا دوا ایک یار دادی مرض ساڈی دا دوا ایک یار دادی مرض ساڈی دا دوا ایک یار دادی دکھڑے ساڈے کون ٹالے کہیں دے کیا اختیار وے دکھڑے ساڈے کون ٹالے کہیں دے کیا وے مرض ساڈی دا دوا ملدا نہ کہیں بازار لوگ سارے پاک سہرے وے میلے تے تیار ہیں لوگ سارے پاک سہرے وے میلے تے تیار ہیں سانو میلا یار دا تھی وے شکر لک
دنیا دے سردارو کوئی رچھا دا میلہ ودا دے دے، کوئی کتیاں دا میلہ دے دے، کوئی سینما وچ دے دے، کوئی تھیٹر وچ، کوئی کلب گھر میلہ ودا دے دے، دعا ماں خدا مدینے دا میلہ دکھاوی، دعا ماں خدا مکے دا میلہ دکھاوی۔ اللہ راضی تھی بلال کیا کھڑا دے نبی دا دیوانہ پروانہ مستانہ یگانہ ادے لوگ سارے پاک سہرے وہ میلے تے تیار ہیں، سانو میلہ یار دا تھی وے شکر لکھ وار، سانو میلہ یار دا تھی وے شکر لکھ وارے، سانو میلہ یار دا تھی یار تک کتنا انتظار ہے، وہاں کہ کو یار دی ایویں انتظار ہے جی میں رمضان دا جناب والا روزے رکھ کر عید والے چند انتظار لوگ کریں، 29 روزے رکھی کریں او جناب والا انتظار کریں، کیویں انتظار کریں، عید والے چند جی میں عید والے چند جی میں کانگڑاں دی خلق نو سانو اپنے چندی میں روز انتظار، سانو اپنے چندی میں روز انتظار ہے۔ اللہ راضی تھی بی بی سمیہ دی زبان تے جملیاں، حضرت بلال دی زبان تے جملیاں، آدھا زندگی گزر ونجے پر مدینے پاک جب بہاراں ونج دیکھ اللہ راضی تھی سن توجہ دے نال میں عرض پیا کرے نا بلال کو گھلنا ہے نبی پاک دے کرے دولت دے ہوتے سرکار اگو تے ود کے آئے مسلمانوں، کہیں دا استقبال جناب اما کرے، کہیں دا استقبال بابا کرے، کہیں دا بہن کرے، کہیں دا بھرا کرے، کہیں دا استقبال چاچا تے ماما کرے، واہ بلال تیری قسمت تو صدقے رنجا تیرا استقبال کل نبیاں دے امام پہ فرمین اگو تے ود کے آئے آ کے بلال کو چھاتی نال لائنے فرمائنے بلال جی لئی پال فرمائنے حال سنا میا کتھا تکلیف بھئی آدھے قبلہ کوئی تکلیف کہیں نہیں، فرمائنے نانا میں کو دسا چا آدھے قبلہ یہ سارا وجود چمڑا ضائع تھی گئے، جسم پگھل گئے، چربی پگھل گئی ہے، بھات انگارے تے لٹائے نے، منہ جناب انگارے پاتے نے، ہتھا دے پیرائیں میں خاماری نے، سرکار امام الانبیاء میں رحمت بھرا ہاتھ پیو پھیرے فرمائنے حال لے آدھے قبلہ کوئی غم نہیں، کوئی دکھ نہیں، کوئی پریشانی نہیں، کوئی درد کائیں نہیں، کوئی حزن و ملال کائیں نہیں، معلوم تھی دے میں کو کہیں مارا بھی کوئی نہیں۔ سرکار فرمیندن مونجا نہ تھی میرے صدیق کو ناگ ڈنگائی میں لعاب لا کے ٹھیک کیتا آئی، ناگ ڈنگن والے قیامت تک مودی ڈنگے دے راسن میں محمد علاج کریں دا راسا۔ او میرے صحابہ گھبراؤ نا، لوگ تو کو تکلیفہ پوچھیں دے راسن میں محمد توارے آرام دا خیال کریں دا راسا۔ صدیق اکبر غار صفا کی تیا انتظار کی تیا تھی میں محمد مزار صاف کر کے انتظار کی تھی اے بلال جے کرتا ہے میں محمد دے نا تے مارا کھاجن میں محمد تیرے اتے راضی ہو گیا، میرا رب بھی راضی ہو گیا، جب مگجے نہ تھکی میں دیندا نہ تھکا آدھے قبلہ جے کر میرے اتے راضی تھی گئے ہو بیا کئی شاید نہیں منگدا، کوئی مربے دا سوال نہیں، کوئی بنگلے دا سوال نہیں، کوئی موٹر کاراں تے جیباں دا سوال نہیں، کئی کڑی دا سوال نہیں، کئی دولت دا سوال نہیں، سوال یہ ہکو ہے جے کر قبول فرمیندے ہو میں کو اپنی غلامی وچ گھل گلو ایو ممبر چا دیو ممبر دے اوتے کھڑ کریں اللہ دے نام دا سڈ بلند کراں تہاڈا چہرہ سامنے ہوئے دیدار ہی کریں دراں مخلوق خدا کوئی سڈیندار۔ سرکار نے فرمایا بلال ممبر منگ دی منگ آدھے بھی قبلہ ممبر چڑھو او ممبر جنے اوتے بلال کریم کھڑ کے اذان فرمینیاں اللہ دے نام دا سڈ بلند کرن اللہ اکبر دی صدا بلند کریں بلال نے اذان پڑھیے مکے والے حیران ہو گئے اج کیو جیا ویلا ہو سی اج قریشی پیچھے رہ گئے اج وڈے خاندان والے پیچھے رہ گئے حبش دا غلام آ کے ممبر دا وارث سیا کھڑے اے حال دے بلال اے مقام کتھوں ملے ادے مقام پوچھدے ہوئی لجپال نبی دے قدماں چوں ملے عشق رسول دا گانا گلے پاتے می اللہ تے اللہ دا رسول راضی تھی گئے تے جناب سرکار دی مہربانی تھئیے کیویں ادے بختے والے پایا قدم بڑی مہربانی وہ بختے والے پایا قدم وہ بختے والے پایا قدم وہ دھرتی اٹھی تھی جھڑ گئے رحمت اٹھی کہیں جا ڈٹی کئی تر گئے رحمت اٹھی کہیں جا ڈٹی کئی تر گئے کئی سال رحمت ریتی چھولی جدام ممبراں تے حبشی مہربانی میں پڑھنا سی وہ بختے والے پایا قدم وہ دھرتی اٹھی تھی جھڑ گئے
رحمت اٹھی کئی جا ڈٹھی کئی تر گئے کئی رحمت ریتی چھولی جڈاں ممبراں تے حبشی مسلمانوں اللہ نے امتحان کیتا نبی دے غلام امتحان پیش کیتا لیبلوکم ایکم احسن عملا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ فرمے دے میرا محبوبہ جنہاں کو اپنی یونیورسٹی پڑھائی جنہاں دا مدرسہ بیت اللہ جنہاں دا نصاب کلام اللہ جنہاں کو پڑھاون والا خود محمد الرسول اللہ اے او پاک جماعت جننا حزب اللہ اے جنات والا انہاں کو امتحان پیا گھلنا اللہ امتحان دے گھلنے کیڑی شے تے اوتے فرمایا انگارے تے لٹا کے امتحان گنسا ہتھاں تے پیراں میخا مرا کے امتحان گنسا منہ ایک کانڈیا گنگارے رکھا کے امتحان گنسا دیکھ سا کہ دل میں خدا کو دتی نے یا غیر کو دتی نے اللہ تو امتحان گھندا نہ تھکی میری جماعت امتحان دیندی نہ تھکے سیدنا صدیق اکبر کو گھل کے بلال تک ساری امتحان دیتا نبی دی آل امتحان دیتا نبی دے ازواج امتحان دیتا اللہ نے امتحان کامیابی نصیب فرمائی تے او جناب اون کامیابی دا صلہ راہ دی دنیا تک اے پیا انہاں جانا جا قربانیاں دتن مال جا قربانیاں دتن وطن جا قربانیاں دتن انہاں قربانیاں دا صدقہ یہ تیرے میرے تک کلمہ محمد دا پہنچ گئے سبحان اللہ تیرے میرے تک اللہ دا قرآن آ گئے دعا منگو اللہ انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے اللہ کریم میرے بھائی حاجی ظفر حسین صاحب دی خیر کرے انہاں دے بچے دی خیر کرے مال ایمان دی خیر کرے اللہ سارے ملتان والے دی خیر فرما ان ساری جماعت دی خیر فرما اللہ دین دنیا غنی بناوے دشمن دا وار خطا فرماوی اللہ دنیا تے آخرت دی پریشانی تو بچاوی میرا اللہ کچھ نہیں سے منگ دے یہی کا پی لے وقت خیر ہوئے سامنے چہرہ سراج منیر ہوئے ہر زبان تے لجپال محمد